ویڈیو اج شروع توں پہلاں نکی پارٹی دی اے، اسماعیل دا پہلا ٹپا ہووے دا، فیر رضا دا، فیر ابراہیم دا تے فیر میں بولاں دا۔ لا احمد ذرا کو بول ہاں ذرا ٹپا۔ آلو مٹر پکائے کوئی نہیں، کھانے کھانے نہیں تے کھا لے، اساں پیسے لائے کوئی نہیں سوہنیے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کھانے نہیں تے کھا سوہنیے، اساں پیسے لائے ہوئے نہیں۔ لے آ رضیا، تیرا پتہ لگے توں کیہڑا ٹپا۔ آلو مٹر پکائے ہوئے نہیں سوہنیے، آلو مٹر پکائے ہوئے نہیں، نہیں تے کھا لے سوہنیے، لائے ہوئے نہیں سوہنیے۔ شاباش، شاباش۔ لے آ جا کے ابراہیم، توں وی ذرا پتہ لگے تیرا وی۔ او ڈبہ بھریا ہویا تاشاں دا، کڑی وکیلاں دی، منڈا بدمعاشاں دا۔ آ جنیا، تیرا ٹپا کراس کر گیا۔ ہن جیہڑا میں کلام بولن لگا، ایہہ شاعر ہویا اک خادم، اوہدیاں کجھ چند رباعیاں تہاڈے اگے پیش کرن لگا واں۔ ویڈیو توں پہلاں اپنے بیٹے عابد دا شعر، کیونکہ جس ویلے شعراں تے رباعیاں تے گل آوے تے فیر پہلاں اوہدا ہی شعر ہوندا ہے۔ جے میں ویکھاں تے اوہ ویکھے نہیں، جے میں نہ ویکھاں تے اوہ ویکھے، او کتھوں ایڈی قسمت لیاواں، او میرے ویکھن دے وچ ویکھے۔ تے یار تیرا تیرے اندرے رہندا، او تینوں ایویں پین بھلیکھے۔ یار فریدا بوہے یار دے مریے، او ویکھے یا نہ ویکھے۔ تے شالا خوش وسو ساڈی خیر صلا، او درد غم صدقہ اکھیں لائیاں دا، اراں موڑ مہار چا خیر ہووی، او ویکھیں حال سوال سودائیاں دا۔ تیری یاد کلیجڑے ساڑ پاندی، او ڈاڈھا وس توں روگ جدائیاں دا۔ سوہنے یار دے بول ملنگ مٹھے، او کوڑا ذائقہ گلاں پرائیاں دا۔ تے بن کے یار تے گل توں ہار جانا، اوئے کم نہیں بیلی چنگیاں دے، او چنگیاں دا ہر کوئی گاہک ہوندا، او کیہڑے گاہک ہوندے اساں مندیاں دے۔ تے آوے دکھ تے گل توں ہاریے نہ، او ویلے لنگھ جاندے بیلی تنگیاں دے۔ خادم جیہڑے وی گل توں ہار جاندے، او کالے منہ ہوندے اوہناں بندیاں دے۔ خادم جیہڑے وی گل توں ہار جاندے، او کالے منہ ہوندے اوہناں بندیاں دے۔ تے سدا وقت اکو جیہا نہیں رہندا، او سدا ایویں رہندا زور نہیں۔ او وقت وقت دی ہوندی اے کھیڈ بیلی، سدا اے رہنے تیرے ٹور نائیں۔ تے حکومتاں راج وی بدل جاندے، او سدا اک دا رہندا دور نائیں۔ او جیہڑا نہیں پسند بھئی مالکاں دے، خادم اوہناں نوں کھڑدے فیر چور نائیں۔ تے من عرض میری، کو غرض میری، او شالا تیرے توں نہ جدائی ہووے، پار لگے تے کدی وی سٹیے نہ، او پنڈ جیہڑی وی کسے دی چائی ہووے۔ تے اگلا گزاری نہ جگ اندر، او تاڑی ماردی پچھے خدائی ہووے۔ خادم جگ اتے بڑے گھٹ ویکھے، او جنہاں لا کے توڑ نبھائی ہووے۔ خادم جگ اتے بڑے گھٹ ویکھے، او جنہاں لا کے توڑ نبھائی ہووے۔ تے نویں لگدی دے بڑے چاء ہوندے، او چنگا ہوندا جے وقت گزار جائیے، فیر نفع نقصان نوں گنیے نہ، او تن من تے دھن وی وار جائیے۔ تے کچا ویکھ کے کدی وی ڈولیے نہ، او مہیوال نوں ملن جے پار جائیے۔ خادم کوے گا لعنتی جگ سارا، او گل کر کے گلوں جے آر جائیے۔ تے رنگ شکل تے نسل نوں ویکھیے نہ، او یاری نبھ جاندی دولے بلیاں دی۔ علم عقل نوں گز نہ لا ویکھیں، او یاری نبھے سیانیاں تے جھلیاں دی۔ تے چنگا مندا جے کوئی وی ملے نائیں، او عمر لنگھ جاندی کئیاں کلیاں دی۔ نک نال لیکاں، کنیں ہتھ لاویں، او خادم ڈھاکے نہ چڑھین گلیاں دی۔ چلو ٹھیک ہے۔ تے ایویں رشتے داریاں پئے گندے، او وڈا یار نالوں رشتے دار کوئی نہیں۔ ڈبدے نال ڈب مردے، او رہندا یاد و بلخ بار کوئی نہیں۔ تے روڈ پوڈ ہو کے کن پڑوا لیندے، او ایہہ سمجھدے گلہ گزار کوئی نہیں۔ وال کھلے تے پلڑا گل خادم، او لگدا تھلاں دا ایہناں نوں پار کوئی نہیں۔ تے عشق والا پینڈا بہت مشکل، اوئے اوہدا کرم ہووے تاں اے کرن ہوندا، ریت بھکھدی ہووے جے اگ وانگوں، او کدوں تھل مارو وچ وڑن ہوندا۔ تے ہووے رات انھیری نالے ذات بی بی، او کچا گھڑا ہووے کدوں ترن ہوندا۔ خادم ذات دے نال جد ذات ملے، او تھوڑے بھیت رکھن نہیں نے جرن ہوندا۔ خادم ذات دے نال جد ذات ملے، او تھوڑے بھیت رکھن نہیں نے جرن ہوندا۔ تے عجب کم نے یار یارانیاں دے، او وانگوں جھلیاں چا لکدائی جاندے۔ ہوون تخت ہزارے دے جٹ رانجھے، او ٹلے جا کے کن پڑوائی جاندے۔ تے جل تھل دی نہیں پرواہ کوئی، او وچ جنگلاں تن سکائی جاندے۔ خادم دسیا نہیں کسے بھیت ایہدا، او بازی جند تے جان دی لائی جاندے۔ تے شالا کدی نہ کسے دا یار وچھڑے، اے موت نالوں وڈا سل ہوندا۔ او پچھ سسی نوں تھل دا کی پیندا، وال کھلے تے پلڑا گل ہوندا۔ تے روڈ پوڈ ہو گئے سوہاں مل لیندے، او جدا وطناں تے بل بل ہوندا۔ خادم ہور نہیں ایہدا دوا دارو، او بنا یار نہیں مسئلہ حل ہوندا۔ خادم ہور نہیں ایہدا دوا دارو، او بنا یار نہیں مسئلہ حل ہوندا۔ تے جتھوں جتھوں وی کسے نے فیض پایا، او گاؤن وائی اس دے گاندیاں نے۔ او جنہاں نوشو نوں من کے فیض پایا، اوتھے جا دھمالاں پئیاں پاندیاں نے۔ تے کوئی باہو سلطان نوں من بیٹھے، آ کوئی داتا اجمیری دیاں باندیاں نے۔ خادم جنہاں نے منیا حق کر کے، او ٹلیوں وی فیض پاندیاں نے۔ خادم جنہاں نے منیا حق کر کے، او ٹلیوں وی فیض پاندیاں نے۔